اے کل ہی تسی ویکھے ہے مسجد نبوی میرے پیغمبر دے روزہ پاک دے کول کس طرح انہاں ظالماں نے شور پایا، کس طرح انہاں ظالماں ہلڑ بازیاں کیتیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دے کول، پاک پیغمبر دی قبر دے کول مسجد نبوی دی بے حرمتی کیتی گئی، میرے پیغمبر دے روزے دی، میرے پیغمبر دے قبر دی بے حرمتی کیتی گئی۔ او یار عام بھلے اندرون دی مسجد توحید دے اندر کوئی اچا بولے انہوں منع کر کے چڑک کے بعد دیتا جاندہ ہے، وہ تے میرے پیغمبر دی مسجد نبوی ہے، وہ تے میرے نبی دی مسجد نبوی ہے، جدے اندر نبی پاک نے اپنی زندگی دے 10 سال گزارے، جدے اندر نبی پاک نے نمازاں ادا کیتیاں، آج اوتھے ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے۔ حضرات میں پہلے جمعی ہاتھ بن کے گزارش کیتی سی، خدا را رمضان المبارک دا مہینے سیاستانوں چھڑ دے ہو، سیاستانوں چھڑ دے ہو، اللہ دی طرف آ جاؤ، اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ انہاں ظالماں جڑے رمضان دے اندر عمرہ کرن واسطے گئے اوتے کھڑے ہو کے نعرے لگائے گئے، اوتے کھڑے ہو کے ہلڑ بازیاں کیتیاں گئیاں۔ حضرات مینوں ان دے نال کوئی سروکار نہیں، او نون لیگ والے سن، پیپلز پارٹی والے سن، پی ٹی آئی والے سن، جیڑا بھی سی کائنات دا بدترین تے بدبخت انسان سی جن نے میرے پیغمبر دی مسجد نبوی دا احترام نہیں کیتا، جن نے احترام نہیں کیتا کہ نال میرے پیغمبر دا روزہ ہے، نال میرے پیغمبر دی قبر ہے جتھے آمینہ دلال علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے۔ اللہ سونےاں یا تے انہاں لوگاں نو ہدایت عطا کر دے یا تے انہاں نو ذلیل و رسوا کر دے۔ کل قیامت والے دن کیڑا منہ پیغمبر دے سامنے لے کے جاؤ گے، کیڑا چہرہ اپنے نبی دے سامنے لے کے جاؤ گے؟ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. اللهم انفعني بما علمتني وعلمني بما ينفعني وزدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. أو كما قال النبي صلى الله عليه وسلم الوالد أوسط أبواب الجنة. ماں پیو زندہ جس دے ماں پیو زندہ جس دے تے رحمت ٹھاٹھاں مارے. ماں پیو دی خدمت کر کے تے جنت لین چبارے. تے پوچھ یتیماں کولوں جا کے تے مر گیا ماں پیو جناں دا. پوچھ یتیماں کولوں جا کے تے مرے ماں پیو جناں دے. در در رول دے دھکے کھاندے نہ سر پیر جناں دے. او تن من ننگا تے کوئی نہیں پوچھدا تے سردی مار مکایا. ماں ہندی تے گل نال لاؤندی تے کردی رحم سوایا.
تے عید دہاڑے ماں پیو والے، عید دہاڑے ماں پیو والے ایشاں خوشیاں کر دے، ماپیاں باج یتیم نے مانے تے رو رو ہوکے بھر دے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ ملک الالام دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو، بزرگو، عزیز ساتھیو، آج رمضان المبارک دا آخری اور چوتھا خطبہ جمعۃ المبارک ہے، جنوں اسی خطبہ جمعۃ الوداع بھی کہہ سکنے ہیں۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ والدین دی عظمت اور شان دے متعلق چند ایک گزارشات تساں احباب دے سامنے کراں۔ اس عنوان نو انتخاب کرن دا مقصد یہ ہے کہ عید الفطر دی آمد ہے، اور عید والے دن خاص کر کے اولاداں اپنے والدین نو ملدیاں نے۔ عید والے دن عید الفطر دی نماز ادا کر کے سب تو پہلے جا کے والدین نو ملیا جاندا ہے۔ تے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انہاں واسطے بہت بڑا سبق ہے کہ جنہاں دے والدین حیات نے، لیکن پھر بھی او ماپیاں دی والدین دی قدر نہیں کرتے، اپنے والدین نو ناراض کردے نے، اپنے والدین دی عزت نہیں کردے، احترام نہیں کردے، حسن سلوک نہیں کردے۔ حالاں اللہ ملک الالام نے اپنے قرآن پاک دے اندر والدین دی عظمت اور شان نو اتنا کو اجاگر فرمایا ہے۔ قرآن پاک دے اکثر مقامات دا میں مطالعہ کیتا ہے، جتھے بھی اللہ ملک الالام نے اپنی توحید اور اپنی ربوبیت دا ذکر فرمایا ہے، نال ہی اگے اللہ ملک الالام نے والدین نال حسن سلوک کرن دا حکم دیتا ہے، اور تانوں مینوں یہ پیغام دیتا ہے کہ میں اللہ ملک الالام دی عبادت تو بعد، میں اللہ ملک الالام دی توحید اور ربوبیت نو منن تو بعد سب تو بڑا اگر اللہ اور اللہ دے پیغمبر دے ہاں کوئی عمل ہے تے او والدین دے نال حسن سلوک ہے۔ اللہ دی عبادت دی گل کرو تے کوئی بندہ اگر نفلی عبادت کر رہے ہے، نفلی عبادت دا اہتمام کر رہے ہے، اور امی یا ابو دونوں وچوں کوئی بھی اپنی اولاد اپنے بچے نو آواز مارے جڑا نفلی عبادت کر رہے ہے، اس اولاد تے فرض ہے اسے وقت ہی سلام پھیرے تے پہلے جا کے اپنے والدین دی گل سنے۔
ਜਦੋਂ ਅੰਮੀ ਪੁਕਾਰ ਦੇਵੇ, ਅੱਬੂ ਪੁਕਾਰ ਦੇਵੇ, ਉਦੋਂ ਨਫਲੀ ਇਬਾਦਤਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਤੇ ਅਸੀਂ ਦੁਨੀਆ ਦੇ ਕੰਮ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਹਾਂ। حضرات آئیے ذرا توجہ کیجیے، اللہ ملک العلام نے اپنے پاک قرآن دے اندر اعلان فرمایا اور انہاں چیزاں دا ذکر فرمایا کہ جیڑیاں چیزاں اللہ ملک العلام نے تواڈے میرے تے حرام کر دیتیاں نے۔ آئیے ذرا اللہ ملک العلام دا قرآن سماعت فرما لیجئے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے محبوب پیغمبر علیہ السلام جی اعلان فرما دیجئے۔ فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ ملک العلام نے اپنے پاک قرآن دے اندر اعلان فرمایا اے محبوب پیغمبر علیہ السلام جی انہاں لوگاں نو دس دیو کیڑیاں کیڑیاں چیزاں اسی انہاں تے حرام کر دتیاں نے، کیڑے کیڑے کم اسی حرام کر دیتے نے۔ فرمایا سب تو پہلے نمبر تے اللہ ملک العلام دے نال کسے نو شریک ٹھہرانا، اللہ دی ذات صفات کمالات دے اندر کسے نو شریک ٹھہرانا اللہ ملک العلام نے حرام قرار دے دیتا ہے۔ دوسرے نمبر دے فرمایا والدین دیاں نافرمانیاں، والدین دے نال بد سلوکیاں، والدین دے نال بد سلوکیاں تے نافرمانیاں نو اللہ ملک العلام نے حرام قرار دے دیتا ہے۔ فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال احسان کرنا ہے، والدین دے نال محبت کرنی ہے، والدین دے نال پیار کرنا ہے، والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ ملک العلام دے قرآن دا اگلا مقام اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا۔ اللہ ملک العلام نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا میں رب نے فیصلہ کر دیتا ہے، میں رب دا اٹل فیصلہ عبادت صرف ایکو رب دی ہوئے گی، عبادت صرف ایکو مالک دی کیتی جائے گی۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین دے نال احسان کیتا جائے، والدین دے نال محبت کیتی جائے، والدین دے نال حسن سلوک کیتا جائے۔ اللہ فرماندے نے تواڈے والدین دوویں امی یا ابو دوواں وچوں ایک جدوں کوئی بڑھاپے نو پہنچ جائے پھر اپنے والدین نو چڑکاں نہیں مارنیاں، پھر اپنے والدین دے اگوں نہیں بولنا، پھر اپنے والدین دے نال بدتمیزیاں نہیں کرنیاں۔ حضرات بدتمیزی تے دور دی گل ہے، اللہ فرماندے نے اف ولا تنہرہما، اللہ فرماندے نے اپنے والدین نو اف تک نہیں کہنا۔ جدوں والدین بڑھاپے نو پہنچ جاندے نے ذرا چڑچڑا پن انہاں اندر آ جاندا ہے، بچیاں والا ذہن ہو جاندا ہے، ضد کردے نے، غصہ آ جاندا ہے نکی نکی گل تے۔ فرمایا والدین دیاں گلاں سن کے غصہ نہیں کرنا، اگوں بولنا نہیں، بدتمیزی نہیں کرنی، حتیٰ کہ متھے وٹ بھی نہیں پانا۔ اور جس طرح تواڈے والدین نکے ہوندے تواڈیاں پرورشاں کردے رہے، اپنے والدین دے سامنے
اپنے دونوں کندیاں نو جھکا لینا ہے, ہمیشہ والدین دی خدمت دے اندر گزار دینی ہے, نال اللہ دے کولوں دعاواں کرنیاں نے, رب رحمہما کما ربیانی صغیرا. اللہ سونیا جویں نکے ہوندیاں میرے نال محبت کر دے رہے, میرے نال شفقتاں کر دے رہے, اللہ سونیا تو انہاں تے رحمت دی بارش نازل فرما, اللہ انہاں دوواں تے اپنیاں رحمتاں دا نزول فرما, نال والدین واسطے دعاواں بھی کرنیاں نے, والدین دی صحت واسطے دعاواں, والدین دی زندگی واسطے دعاواں. حضرات آئیے ذرا توجہ کیجئے, اللہ ملک العلام دے قرآن دا اگلا مقام 21واں سپارہ سورۃ اللقمان. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیجئے, فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے والدین دے متعلق اساں تانوں وصیت کرنے ہاں کہ والدین دے نال حسن سلوک کرنا ہے, والدین دے نال ادب محبت تے پیار دے نال پیش آنا ہے. اگے اللہ فرماندے نے حملتہ امہ وہنن علی وہن وفصالہ, جدوں اپنی ماں دے اگوں بولنا ہے, جدوں اپنی ماں دے نال بدتمیزیاں کرنا ہے, جدوں اپنی ماں دے نال بد سلوکیاں کرنا ہے, اللہ فرماندے نے اپنی امی دا او وقت یاد کر لیا کر, اپنی امی دیاں او تکلیفاں تے پریشانیاں یاد کر لیا کر, جیڑیاں تکلیفاں تے پریشانیاں تیری امی نے تینوں جنم دین لگیاں, تینوں پیدا کرن لگیاں برداشت کیتیاں سن, انہاں تکلیفاں نو ظالماں یاد کر لیا کر. جدوں اپنی امی نو گالاں کڈنا ہے, جدوں اپنی امی نو برا بلا کہنا ہے, او ماں جن نے 2.5 سال تینوں اپنے جسم دا خون نوچ نوچ کے پلایا, اپنے جسم دا خون نچوڑ نچوڑ کے دودھ دی شکل دے اندر پلایا, اج اسے ماں نو برا بلا کہنا ہے, گالیاں نکالنا ہے. اللہ فرماندے نے انشکر لی ولوالدیک, اللہ فرماندے نے پہلے میں رب دا شکر ادا کرو, پہلے میں اللہ دیاں بڑائیاں بیان کرو, پھر اپنے والدین دا شکر ادا کرو, پھر اپنی امی دا شکریہ ادا کرو, اپنے ابو دا شکریہ ادا کرو. ایک آن والا انج بیت اللہ دے اندر آیا ہے, اپنی امی جان نو کندیاں تے اٹھایا ہے, بیت اللہ دا طواف کروان لگ پیندا ہے. بیت اللہ دا طواف مکمل ہویا تے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے کول آ جاندا ہے, آگے عرضاں کردا ہے اللہ دے پیغمبر دے صحابی جی مینوں ایک گل تے دسونا. عبداللہ بن عمر آندے نے پوچھ کی پوچھنا چاہنا ہے, آندا ہے مینوں ایک گل تے دسونا, کیا میں اپنی امی دا حق ادا کر دیتا ہے, یعنی میں اپنی امی نو کندیاں تے اٹھا کے بیت اللہ دا طواف کروایا, 7 چکر لگائے نے, مینوں دسو کیا میں اپنی امی دے احسانات دا بدلہ چکا چکے ہاں, کیا میں اپنی امی دا حق ادا کر دیتا ہے. تے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آن والیا اللہ تینوں 100 سال دی زندگی دے وے, ہر سال تو اپنی امی نو اپنے کندیاں تے اٹھا کے بیت اللہ دا طواف کرواندا رہے, پھر بھی تو اپنی امی دی اس تکلیف دا حق ادا نہیں کر سکدا جیڑی تکلیف تیری ماں نے تینوں پیدا کرن لگیاں برداشت کیتی سی, جیڑیاں تکلیفاں پریشانیاں تے مصیبتاں تیری امی جان نے تینوں پیدا کرن لگیاں برداشت کیتیاں سن. ساری زندگی تو امی دی خدمت کردا رہے, ساری زندگی امی دے پیر تو کے بھی پیندا رہے, پھر بھی اپنی ماں دی اس تکلیف دا حق ادا نہیں کر سکدا. حضرات گرامی قدر آئیے ذرا توجہ کیجئے, اگر دنیا دے اندر سکھ چاہندے ہو, اگر دنیا دے اندر چاہندے ہو اللہ تواڈی عمر دے اندر برکت کر دے وے, اللہ تواڈے رزق دے اندر فراوانی کر دے وے, آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान फरमाया, आका फरमांदे ने जड़ा बंदा चाहता है ओदी उम्र दे अंदर बरकत पै जाए, ओदे रिज़्क दे अंदर फरावानियां हो जान, ओनू चाहिदा है वालिदैन दे नाल हुस्ने सलूक करे, ओनू चाहिदा है वालिदैन नाल मुहब्बत करे, वालिदैन दे नाल प्यार करे। इस वास्ते मुहब्बत ते प्यार दियां गल्लां दुनिया दे अंदर जिंदगी दे अंदर सुख चाहते हो, चैन चाहते हो, अल्लाह दी तरफों रहमतां दा नज़ूल चाहते हो, वालिदैन दी खिदमत करया करो कि लोड़ तेनू बंदे आजे सुख चैन दी, लोड़ तेनू बंदे आजे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। लोड़ तेनू बंदे आजे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी, कर वालिदैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पालिया मुशक्कतां दे नाल, दिता है प्यार नाले कीती है संभाल, जाज दसी ओना तेनू रहन सहन दी, लोड़ तेनू बंदे आजे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। और सोच जदों हाथ नहीं हिलाण जोगा सैं, मुंह विच कुछ नहीं तू पाण जोगा सैं, मंगण दा वल देना खाण जोगा सैं, लोड़ तेनू मां दे सहारे लैण दी, लोड़ तेनू बंदे आजे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। और मापे ही नाराज ते मना ले बंदिया, जफ्फियां प्यार दियां पाल बंदिया, विच जन्नतां दे महल तू बना ले बंदिया, जगह मिले तेनू उथे रहन सहन दी, लोड़ तेनू बंदिया जे सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। ते अल्लाह मलिकुल अल्लाम दा कुरान ऐलान फरमा रहे हैं, अल्लाह फरमांदे ने वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैआ व बिल वालिदैनी इहसाना। फरमाया इबादत सिर्फ अल्लाह दी करनी है, इबादत सिर्फ अल्लाह मलिकुल अल्लाम दी करनी है, वालिदैन दे नाल हुस्ने सलूक करना है, वालिदैन दे नाल मुहब्बत करनी है, वालिदैन दे नाल प्यार करना है। आइए जरा तवज्जो कीजिए, अल्लाह मलिकुल अल्लाम दे कुरान दा अगला मुकाम निकल आया है, अल्लाह दे कुरान दा दूसरा सिपारा है, सूरत दा नाम सूरतुल बकरा, सूरत बकरा दी आयत नंबर 215। अल्लाह मलिकुल अल्लाम ने अपने कुरान दे अंदर ऐलान फरमाया, अल्लाह फरमांदे ने यसअलूनका माज़ा युनफिकून कुल मा अनफक़तुम मिन खैरिन फलिल वालिदैन। अल्लाह फरमांदे ने ए महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जी, ये तुहाडे कोलों सवाल करदे ने, तुहाडे कोलों पुछदे ने कि असी केड़ी चीज अल्लाह दे रस्ते दे अंदर खर्च करिए, केड़ी चीज अल्लाह दे रस्ते दे अंदर सदका करिए। ते अल्लाह मलिकुल अल्लाम ने अपने कुरान दे अंदर ऐलान फरमाया, फरमाया कुल मा अनफक़तुम मिन खैरिन फलिल वालिदैन। अल्लाह फरमांदे ने जेड़ी चीज तुहानू चंगी लगे, जेड़ी चीज तुहानू पसंद होवे, ओ अल्लाह मलिकुल अल्लाम दे रस्ते दे अंदर खर्च कर दियो, यानी अल्लाह दी तरफों कोई कैद नहीं। अल्लाह फरमांदे ने जेड़ी चीज चाहो अल्लाह दे रस्ते दे अंदर सदका कर दियो, खर्च कर दियो। ते नाल अल्लाह मलिकुल अल्लाम ने अगे उन्हां लोगां दा जिक्र फरमाया जिन्हां लोगां ते माल नू खर्च करना चाहिए, जिन्हां लोगां ते अपने पैसे नू खर्च करना चाहिए। अल्लाह फरमांदे ने मिन खैरिन फलिल वालिदैन। अल्लाह फरमांदे ने सब तो पहले तेरे पैसियां ते तेरे माल ते तेरे वालिदैन दा हक है। सब तो पहले अपना माल अपने वालिदैन ते खर्च करना है, सब तो पहले अपना माल अपनी अम्मी जान ते खर्च करना है, अपने अब्बू जान ते खर्च करना है। एक आने वाला आया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आगे अर्ज़ा करदा है, अल्लाह दे नबी जी
अल्लाह दे सोने पैगंबर जी मैं घर दे अंदर कमा के लिया के माल रखना, मेरा अब्बू आंदा है ओदे विचों अपना हिस्सा लैके ते चला जांदा है, मेरियां इजाजतां भी नहीं लैंदा। नबी पाक फरमांदे ने अनत व मालुका लि अबीका, आण वालिया अनत व मालुका लि अबीका, आका फरमांदे ने तू भी अपने बाप दा है ते तेरा माल भी अपने बाप दा है, तेरा माल भी तेरे बाप दा है। अंत व मालुका लि अबीका, सब तो पहले नंबर ते तेरे माल ते हक तेरे वालिदैन दा है। इंज जदों बाजार दे अंदर अपनी शॉपिंग करन वास्ते जाना है, बाजार दे अंदर अपना सूट लैन वास्ते जाना है, उत्थे जदों अपना सूट लैन जाए अपने अब्बू जान दा भी प्यारा जा कोई सूट वेखिया करना, अपनी अम्मी जान दा प्यारा जा कोई सूट वेखिया करना। जदों अपने वास्ते शॉपिंग करन जाना है, अपने वालिदैन वास्ते शॉपिंग करया कर, पहले अपनी अम्मी वास्ते सूट खरीदिया कर, पहले अपने अब्बू वास्ते सूट खरीदिया कर, फिर अपने वास्ते सूट खरीदिया कर, पहले वालिदैन वास्ते शॉपिंग करया कर। अल्लाह दी कसम तेरी मां तेरी शॉपिंग दी भुखी नहीं, तेरा बाप तेरे सूटां दा भुखा नहीं, लेकिन जदों तू मुहब्बत दे नाल प्यार दे नाल अपने वालिदैन वास्ते सूट लेके जाएगा, अपने वालिदैन वास्ते तोहफे लेके जाएगा, वालिदैन फखर करनगे मान करनगे साडी औलाद इन्ने जोगी हो गई है हुण सानू संभाल सकदी है, साडे ते अपना माल खर्च कर सकदी है। हजरात आइए जरा तवज्जो कीजिए, सब तो पहला नंबर तुहाडे माल ते सब तो पहला हक तुहाडे वालिदैन दा है, तुहाडी अम्मी दा है, तुहाडे अब्बू दा है। हजरात आइए जरा मिसाल दे के समझाना चाहना, सहीहुल बुखारी आमिना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान फरमा रहे ने, आप अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ मेरे सहाबा दी जमात, तीन बंदे रस्ते दे अंदर सफर करते जा रहे ने, इंज अल्लाह दी तरफों आसमान तो बारिश नाज़िल हो जाती है, ये तिन्ने एक गार दे अंदर पहाड़ दे अंदर छुप जाते ने, पहाड़ दे उत्तों एक पत्थर गिरिया जिन्ने इस गार दा मुंह बंद कर दिता है, इस गार दा दरवाजा बंद कर दिता है। हुण सारे परेशान बैठे ने, अल्लाह दी इज्जत नु गवाह बना के आका बनी इसराइल दे लोग, बनी इसराइल दे तीन बंदे गार दे अंदर बड़े परेशान बैठे ने। हजरात गिरामी कदर परेशानी आ गई है, कोल मोबाइल भी कोई नहीं, मीडिया दा दौर भी कोई नहीं, कोई 11 भाई रेस्क्यू नु फोन कर देइए कि आके सानू बचा लवे, अज साडे ते कोई परेशानी आए, साडे ते कोई मुसीबत आए, किसी टेंशन दे अंदर होइए, मोबाइल साडे कोल है, पहला फोन पिंड दे चौधरी नू, पहला फोन MNA MBA नू। हजरात गिरामी कदर लेकिन सारे इत्थे इकट्ठे ने, जमा ने, आपस दे अंदर मशवरा कर देने पै हुण की करिए, अल्लाह पाक सानू इत्थों नजात अता कर देवे। आपस दे अंदर मशवरा कीता, आंदे ने अल्लाह दे हां अपना कोई ऐसा अमल पेश करो जेड़ा अल्लाह नू बड़ा ही पसंद आ जाए, जेड़ा अल्लाह नू बड़ा ही महबूब होवे, अल्लाह दे हां अपना ओ अमल पेश करो। हजरात दो बंदियां ने अपना अपना अमल पेश कीता, क्योंकि मेरे मौजू दे नाल रिलेटेड नहीं, इस वास्ते उन्हां दोवां दा अमल मैं बयान नहीं कर रहा। हुण तीसरा बंदा अल्लाह जुल जलाल वल इकराम दे अगे अपना अमल पेश करन लगा जे। कुरान दा जेड़ा मुकाम मैं पढ़िया है ना, यसअलूनका माज़ा युनफिकून कुल मा अनफक़तुम मिन खैरिन फलिल वालिदैन, ओदी तफसीर सहीहुल बुखारी दे विचों तुहाडे सामने मैं बयान करन लगा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हुण तीसरा बंदा अपना अमल अपने रब दे अगे पेश करन लगा है, आंदा है अल्लाह सोहणिया तुसी जानदे हो मेरे घर दे अंदर मेरे वालिदैन मेरी अम्मी ते मेरे अब्बू भी मौजूद ने, मेरे घर दे अंदर मेरी बीवी जिदे नाल मेरा निकाह होया है ते मेरे छोटे छोटे बच्चे भी मौजूद ने। अर्ज़ां करदा है अल्लाह जी जदों भी मैं बकरियां चरान जाना वा, अल्लाह जी तुसी से सारा कुछ जी जानदे हो, जदों मैं बकरियां चरान जाना वा, बकरियां चरा के वापस आके जदों भी बकरियां दा दुध चोना वा, दुध चो के सब तो पहले अपने वालिदैन नू पेश करना वा, सब तो पहले अपनी अम्मी नू अपने अब्बू नू पेश करना वा। आंदा अल्लाह जी एक दिन इंज मैं बाजार दे अंदर बकरियां चरान वास्ते गया, इंज बाजार दे अंदर बकरियां चरान वास्ते जांदा है, बकरियां चरांदियां चरांदियां लेट हो जांदी है, लेट घर दे अंदर वापस आंदा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों घर दे अंदर वापस
واپس آیا جلدی دے نال بکری دا دودھ چویا انج کولے دے اندر کسے برتن دے اندر دودھ لے کے تے اپنے والدین دے دروازے تے پہنچ جاندا ہے اپنے والدین دے دروازے تے پہنچیا ویندا ہے امی بھی ستے پے نے ابو بھی ستے پے نے امی بھی ستی پئی ہے ابو بھی ستے پے نے لیکن دوسرے کمرے دے اندر بچے جاگ دے نے پے چھوٹے چھوٹے بچے بلک دے نے پے روندے نے پے آندے نے ابو جی سانو بھوک لگی ہے ابو جی سانو پیاس لگی ہے ابو جی سارا دن تسی محنتاں کردے ہو مزدوریاں کردے ہو ساڈے واسطے لیکن دودھ لے کے پتہ نہیں کدھر جاندے ہو پے ابو جی سانو بھوک لگی ہے پیاس لگی ہے سانو دودھ پلا دے وہ لیکن او بندہ اپنے والدین دے سرانے کھڑا ہو جاندا ہے اے دودھ دا پیالہ ہاتھ دے اندر پکڑے ہے اپنے والدین دے اٹھن دا انتظار کردا ہے پیا کل ما انفقتم من خیر فللوالدین اپنی امی دے اپنے ابو دے اٹھن دا انتظار کردا ہے پیا میری امی اٹھے میرا ابو اٹھے او دودھ پی لین پھر میں اپنے بچیاں نو دیاں اللہ اکبر کبیرہ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے او بندہ ساری رات اپنے والدین دے سرانے کھڑا رہیا رات نو اون دے والدین دی اکھ نہیں کھلی صبح جدو فجر دا وقت ہویا ہے او دے والدین اٹھے نے پہلے انہیں اپنے والدین نو دودھ پلایا ہے پھر اپنے بچیاں نو دودھ پلایا ہے حضرات پتہ کی چلیا تیری بیوی پیسے منگ دی ہے منگی جائے تیرے بچے پیسے منگ دے نے منگ دے رہن سب تو پہلے اپنے والدین دی ضرورت نو پوریاں کرنا ہے پہلے امی پہلے ابو پھر بیوی بچے تیری بیوی فرمائشاں کر دیئے کر دی روے تیرے بچے فرمائشاں کر دے رہن اگر تو اپنے والدین دے نال حسن سلوک نہیں کردا اگر تو اپنے والدین تے اپنے مال نو خرچ نہیں کردا اللہ دی قسم پھر تو اپنی بیوی تے خرچ کریں اپنے بچیاں تے خرچ کریں تیرا خرچ کرنا ضائع ہو جائے گا کیونکہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے کہ سب تو پہلے والدین تے خرچ کرنا ہے سب تو پہلے تیرے مال تے حق تیرے والدین دا ہے حضرات آئیے ذرا توجہ کیجئے والدین دے نال محبت والدین دے نال پیار والدین دے نال حسن سلوک کرنا ہے او یار پوچھو نہ لوکاں کولوں جنہاں دے والدین دنیا تو چلے گئے جنہاں دی ماں دنیا تو چلی گئی جنہاں دا باپ دنیا تو چلا گیا انہاں دے شب و روز کس طرح گزر دے نے صحیح مسلم کتاب الجنائز نبی پاک علیہ الصلوۃ والسلام انج مقام ابوا تے اپنے صحابہ دے نال کھڑے نے انج ایک قبر دی طرف اپنا رخ کر کے نبی پاک رون لگ پیندے نے میرے پیغمبر دیاں اکھاں دے وچ آنسو آ جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو روندیاں ویکھ کے نبی پاک دے صحابہ پیغمبر نال محبت کرن والے پیغمبر نال پیار کرن والے پیغمبر دا ادب کرن والے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال سچیاں محبتاں رکھن والے انج نبی پاک نو ویکھیا صحابہ دیاں اکھاں دے اندر وی آنسو آ جاندے نے اج دا مسلمان وی نبی پاک نال محبت دا دعویٰ کرے اج دا مسلمان وی نبی پاک پیار دا دعویٰ کرے او نبی پاک دے صحابہ جنہ پیغمبر دے نال محبت دا دعویٰ کیتا کدی بھی میرے پیغمبر دے کول اچھی آواز نال نہیں جے بولے کدی بھی اپنی آواز نو پیغمبر دے اگے بلند نہیں کیتا اے کلی تسی ویکھے ہے مسجد نبوی میرے پیغمبر دے روزہ پاک دے کول کس طرح انہاں ظالماں نے شور پایا کس طرح انہاں ظالماں ہلڑ بازیاں کیتیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے دے کول پاک پیغمبر دی قبر دے کول مسجد نبوی دی بے حرمتی کیتی گئی میرے پیغمبر دے روزے دی میرے پیغمبر دے قبر دی بے حرمتی کیتی گئی او یار عام بھلے اندرون دی مسجد توحید دے اندر کوئی اچا بولے اونوں منع کر کے چڑک کے با دتا جاندا ہے او تے میرے پیغمبر دی مسجد نبوی ہے او تے میرے نبی دی مسجد نبوی ہے جدے اندر نبی پاک نے اپنی زندگی دے 10 سال گزارے جدے اندر نبی پاک نے نمازاں ادا کیتیاں اج اوتھے ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے حضرات میں پہلے جمعے ہی ہاتھ بن کے گزارش کیتی سی خدا را رمضان المبارک دا مہینہ سیاستاں نوں چھڈ دیو اللہ دی طرف آ جاؤ اللہ
دی عبادت کرنے والے بن جاؤ. انہاں ظالماں جڑے رمضان دے اندر عمرہ کرن واسطے گئے اوتے کھڑے ہو کے نعرے لگائے گئے, اوتے کھڑے ہو کے ہلڑ بازیاں کیتیاں گئیاں. حضرات مینوں ان دے نال کوئی سروکار نہیں. او نون لیگ والے سن, پیپلز پارٹی والے سن, پی ٹی آئی والے سن, جیڑا بھی سی کائنات دا بدترین تے بدبخت انسان سی جن نے میرے پیغمبر دی مسجد نبوی دا احترام نہیں کیتا, جن نے احترام نہیں کیتا کہ نال میرے پیغمبر دا روزہ ہے, نال میرے پیغمبر دی قبر ہے جتھے آمینہ دے لال علیہ السلام آرام فرما رہے نے. اللہ سونےاں یا تے انہاں لوگاں نو ہدایت عطا کر دے یا تے انہاں نو ذلیل و رسوا کر دے. کل قیامت والے دن کیڑا منہ پیغمبر دے سامنے لے کے جاؤ گے, کیڑا چہرہ اپنے نبی دے سامنے لے کے جاؤ گے؟ اس پیغمبر دے روزے دی زیارت کرن آئے, اس پیغمبر دی مسجد دی زیارت کرن آئے, اوتھے ہی ہلڑ بازیاں شروع کر دیتیاں, اوتھے ہی نعرے لگانے شروع کر دیتے نے. میرے نبی پاک دے صحابہ انج نبی پاک نو روندیاں ویکھیا اکھاں دے اندر آنسو آ جاندے نے. نبی پاک پوچھدے نے اے میرے صحابہ دی جماعت کیوں روندے ہو پے, تواڈیاں اکھاں دے اندر کیوں آنسو نے؟ صحابہ بیان کردے نے اللہ دے نبی جی تانوں روندیاں ویکھ کے ساڈیاں اکھاں وچ وی آنسو آ گئے نے. او یار ادب ہوئے تے اس طرح دا, احترام ہوئے تے اس طرح دا, محبت تے پیار ہوئے تے اس طرح دا. نبی پاک فرماندے نے اے میرے صحابہ دی جماعت میں تے اپنی امی دی قبر تے کھڑا ہاں, میں تے اپنی امی دا پیار یاد کر کے, اپنی امی دیاں محبتاں یاد کر کے, اپنی امی دیاں شفقتاں یاد کر کے رونا پیا ہاں. مینوں اپنی امی دیاں محبتاں یاد آ گئیاں نے, میں تے اپنی امی نو یاد کر کے رونا پیا. او یار ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام وی اپنی امی نو یاد کر کے روندے نے پے, اکھاں دے اندروں آنسو بہاندے نے پے. کیونکہ ماں دی محبت ہی ایڈی پیاری ہویا کر دیئے. ماں دی محبت, ماں دا پیار, دنیا دے اندر لکھ محبتاں کرن والے ہون, دنیا دے اندر لکھ پیار کرن والے ہون, او لکھاں دی محبت ایک پاسے تے ماں دی محبت ایک پاسے. اس واسطے صاحب دل بڑی پیاری ترجمانی کردا ہے, آندا ہے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, سونا کہہ کے ماں جد باجاں مار دیئے. ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے, سونا کہہ کے ماں جد واجاں مار دیئے. پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے, پتر جے کر خواب دے وچ وی ڈر جاوے, ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے, ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے. اور ماں دے تابے دار اویس نے دسے آئے, ماں دے تابے دار اویس نے دسے آئے, ماں گھر دے وچ لوکو فصل بہار دیئے, ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے. پتر پاویں لکھ جہان تو مندے نے, ماواں آکھن سارے جگ تو چنگے نے, دیواں مثال میں کیویں ماں دے پیار دیئے, ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے. حضرات والدین نال محبت, والدین دے نال پیار, والدین دے نال حسن سلوک, اے انبیاء علیہ السلام دا بھی شیو ہے. اتنا وقت اور ٹائم نہیں
نہیں تے میں انبیاء علیہ السلام دیاں زندگیاں دے وچوں تانوں دسدا کہ انبیاء علیہ السلام نے کس طرح اپنے والدین دا احترام کیتا ہے، کس طرح اپنے والدین دی عزت کیتی ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر تیری امی، اگر تیرے والدین مشرک بھی ہون، تیرے والدین کافر بھی ہون، پھر بھی اپنے والدین دے اگوں نہیں بولنا، پھر بھی اپنے والدین دے نال بدسلوکیاں نہیں کرنیاں، پھر بھی اپنے والدین دے نال عزت دے نال احترام دے نال پیش آنا ہے۔ سیدنا اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول آئیاں، آ کے عرضاں کردیاں نے اللہ دے نبی جی میری امی میری ماں میرے دروازے تے آئیے، میری امی کافر آئے، میری امی نے تہاڈا کلمہ نہیں پڑھیا، میرے دروازے تے مینوں ملن واسطے آئیے، اللہ دے نبی جی مینوں دسو نا کیا میں اپنی والدہ نو اپنے گھر دے اندر داخل کر لواں، کیا میں اپنی والدین دے نال اپنی والدہ دے نال حسن سلوک کراں؟ نبی پاک علیہ السلام فرماندے نے ہاں اسماء تو اپنی والدہ نو اپنے گھر دے اندر داخل کر لے، اپنی والدہ دی خدمت کر، اپنے والدہ نال حسن سلوک کر۔ نبی پاک علیہ السلام نے دسے ہے والدین اگر مشرک بھی ہون، والدین اگر کافر بھی ہون، پھر بھی والدین نو ناراض نہیں کرنا، پھر بھی والدین دا دل نہیں دکھانا۔ اج تیری امی جنوں تو گالیاں نکالنا ہے، تہجد پڑھنے والی، 5 وقت دی نمازی، 5 وقت قرآن پاک دی تلاوت کرنے والی، 5 وقت ہاتھ اٹھا کے تیرے لیے دعاواں کرنے والی، پھر بھی تو اپنی امی نو برا بلا کہے، پھر بھی تو اپنی امی نو گالیاں نکالے، پھر بھی تو اپنی امی دیاں غیبتاں کریں، پھر بھی تو اپنے والدین نو برا بلا کہیں۔ وہ والدین جڑے تیرے واسطے محنتاں کرنے والے، تیرے واسطے مزدوریاں کرنے والے، اج انہاں والدین نو تو برا بلا کہنا تینوں شرم کیوں نہیں آندی؟ حضرات گرامی قدر اج تیرے کولے نعمت موجود ہے تے تو دی قدر نہیں کردا۔ پوچھ جڑے بیٹھے نے ایتھے جنہاں دی امی دنیا تو چلی گئی، جنہاں دا ابو دنیا تو چلا گیا، انہاں دے شب و روز کس طرح گزردے ہون گے؟ نبی پاک علیہ السلام انج عید دے دن نبی پاک عید پڑھان واسطے جا رہے نے، نبی پاک نے دیکھیا ایک چھوٹا جا بچہ نکر دے اندر کونے دے اندر بیٹھ کے روندا ہے پیا، پھٹے پرانے کپڑے پائے نے۔ نبی پاک علیہ السلام نے انہوں اپنے کول بلایا، نبی پاک علیہ السلام نے بچے نو اپنے کول بلایا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے پیارے بیٹے گل کیے، اج سارے بچیاں نے نویں کپڑے پائے نے، اج سارے بچے تیار ہو کے مسجد دی طرف جاندے نے پے، اے میرے پتر اے میرے بیٹے گل کیے، تو نہ کوئی نویں کپڑے پائے نے نہ نویں جُتی پائی ہے، انج گلی بازار دے اندر ایک کونے دے اندر بیٹھا رونا ہے پیا۔ تے بچہ بول کے کی آندا ہے؟ بچہ آندا ہے اللہ دے نبی جی مینوں نویں کپڑے لے کے دین والی میری ماں دنیا تو چلی گئی، مینوں نویں کپڑے لے کے دین والا میرا بابا دنیا تو چلا گیا، اج شان دے نال نویں کپڑے پا کے، نویاں جُتیاں پا کے، نویاں کڑیاں پا کے لوگاں دے سامنے ٹردا پھردا ہے، اے ساریاں تیرے والدین دی وجہ تو نعمتاں نے۔ اگر اج تیرا باپ دنیا تو چلا جائے پچھوں تینوں پوچھن والا کوئی نہیں، اج تیری ماں دنیا تو چلی جائے پچھوں تیرے نال محبتاں کرنے والا کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام نے بچے دی گل سنی، نبی پاک علیہ السلام دیاں اکھاں چ آنسو آ گئے۔ آقا فرماندے نے اے میرے بیٹے اے میرے پتر اج تو بعد اپنے آپ نو یتیم نہ سمجھی، میں محمد تیرا بابا بن جاواں گا تے عائشہ تیری اماں بن جائے گی۔ کہ ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے پائے نے لیراں، پیروں ننگا تے منہ ان دھوتا تے خستہ حال فقیراں، حضرت اسنو مار آوازاں تے اپنے کول بلایا۔ اے پتر اج عید دہاڑے اے کی تو حال بنایا۔ او کہن لگا میں کی دکھ پھولاں تے مر گیا ماں پیو میرا،
कर साडे विच पईयां उजाड़ां ते खाली हो गया वेड़ा। हज़रात ईद दे दिन नेड़े आंदे ने पै, बड़े बड़े यतीम निमाणे बच्चे तेनू गलियां दे अंदर बाजारां दे अंदर नजर आणगे। उन्हां नू इग्नोर ना कर देवी, उन्हां नू वेख के मुंह फेर ना लवी, बल्कि उन्हां नू उन्हां दे सिर ते मुहब्बत ते प्यार वाला हाथ रखी, उन्हां नू नवे कपड़े लैके देई। जिस तरह अपनी औलाद नाल मुहब्बतां करना है, जिस तरह अपनी औलाद दे नाल प्यार करना है, जिस तरह अपनी औलाद नू नवे कपड़े लैके देना है, इस तरह उन्हां बच्चियां दा भी ख्याल करी, उन्हां बच्चियां दा भी ख्याल करी। वालिदैन तो बाद ईदां उंज नहीं लंघदियां जिवें वालिदैन दे हुंदियां लंघदियां सन। वालिदैन अगर जिंदा होण, ईद उल फितर दी नमाज पढ़ के बंदा मस्जिद दे विचों भजदा भजदा घर दे अंदर जांदा, सब तो पहले अपनी अम्मी नू मिलदा, फिर अपने अब्बू नू मिलदा। अज मां दुनिया तो चली गई, अज बाप दुनिया तो चला गया। ईद उल फितर दी नमाज पढ़िए, नमाज पढ़ के सीधा कब्रस्तान दी तरफ टुर जांदा है, सीधा कब्रस्तान दी तरफ रुख कर जांदा है। किसे पुछण वाले ने पुछया, ओ यार सारे ईद दी नमाज पढ़ के घरां नू जांदे ने पै, सारे ईद दी नमाज पढ़ के घर दे अंदर जाके अपनी अम्मी नू मिलदे ने पै, अपने अब्बू नू मिलदे ने पै, तू किधर दियां तैयारियां खिचियां ने, तू कब्रस्तान दी तरफ क्यों जा रहे हैं? बंदा बोल के आंदा, ओ यार तेनू की दसां, मैं भी ते अपनी अम्मी नू मिलन जा रहा वां, मैं भी ते अपने अब्बू नू मिलन जा रहा वां। मेरी अम्मी कब्र दे अंदर सुत्ती है, मेरा अब्बू कब्र दे अंदर सुत्ता है। अल्लाह दी कसम छोटियां छोटियां बच्चियां नू बाप दी कब्र ते बह के रोंदियां वेखिया, छोटे छोटे बच्चे अपने अब्बू दी कब्र ते बह के रोई जांदे ने, रोई जांदे ने, आंदे ने अब्बू जी उठे ना, अब्बू जी उठे ना, खड़े हो मुझे उठाएं, अब्बू जी मुझे अपने सीने से लगाएं, अब्बू जी मेरे साथ मोहब्बत वाली दो बातें करें, अब्बू जी मुझे नए खिलौने कौन लेके देगा? अब्बू जी आज आप दुनिया से चले गए, कल ईद का दिन आएगा, लोग नए नए कपड़े पहनेंगे, लोगों के बाप उनको नई नई घड़ियां लेके देंगे, लोगों के बाप उनको नई नई जूतियां और नए नए कपड़े लेके देंगे। अब्बू जी ईद वाले दिन मैं किसको कहूंगा मुझे अच्छे कपड़े लेके दे, मैं किसको कहूंगा मुझे नई जूती लेके दे? अब्बू जी उठे ना, ईद आने वाली है, अब्बू जी उठे मुझे शॉपिंग करवाए, अब्बू जी उठे मुझे नया कपड़ा लेके दे, मुझे नई जूती लेके दे, मुझे नई घड़ी लेके दे। हज़रात दुख उन्हां नूं ही पता है जिन्हां दी मां दुनिया तो चली गई, जिन्हां दी मुहब्बत करने वाली मां दुनिया तो चली गई, कि दुख दुनिया दे घेरा लैंदे पा मावा जदों मर जांदियां, दुख दुनिया दे लैंदे घेरा पा मावा जदों मर जांदियां। कोई कहंदा नहीं हो, कोई कहंदा नहीं हो पुत घर आ, मावा जदों मर जांदियां, दुख दुनिया दे लैंदे घेरा पा मावा जदों मर जांदियां। और अपनी मावा वाली ठंड कौन पांदा ए, अपनी मावा वाली ठंड कौन पांदा ए, मुंह मत्था चुम के ते सीने कौन लांदा ए, कौन मंगदा ए, कौन मंगदा ए मगरों दुआ मावा जदों मर जांदियां, दुख दुनिया दे लैंदे घेरा पा मावा जदों मर जांदियां। दुख दुनिया दे लैंदे घेरा पा मावा
جدوں مر جاندیاں او پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں پت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں مر کے بھی بچیاں دا کدی دکھ سہندی نہیں کدی لگن دیندی نہیں او تتی ہوا ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے لیندے گھیرا پا ماواں جدوں مر اللہ تعالیٰ دی ایک بہت بڑی نعمت نے دنیا دے اندر اللہ تعالیٰ دیاں بے شمار نعمتاں اللہ پاک اگر وہ نعمتاں دے کے واپس لے لین تے اللہ دوبارہ بھی نعمت عطا کرن تے قادر نے لیکن والدین ایک اللہ تعالیٰ دی ایسی نعمت ہے جڑی ایک مرتبہ اللہ ذوالجلال والاکرام لے لین پھر دوبارہ نہیں عطا کریا کر دے اسے واسطے آج ہی انہاں والدین دی قدر کر لے آج ہی اپنی امی دی قدر کر لے آج ہی اپنے ابو دی قدر کر لے تسی دیکھے ہے کئیاں اولاداں نے قسم کھادی ہے کہ اسی والدین نو چین نال جین نہیں دینا اسی والدین دا سکون برباد کر کے رہنا ہے کراچی دا واقعہ دعا نام دی ایک لڑکی والدین دے سر دے وچ کھے پا دیتی والدین بچی نو لب دینے پہ تلاش کر دینے پہ ساڑی بچی گم ہو گئی ساڑی بچی نو کسے اغوا کر لیا چند دن بعد بیان آندہ ہے کہ بچی نے نس کے کسے دنال شادی کر لی بچی نے پھج کے کسے دنال نکاح کر لیا والدین دی عزت دی انہاں دے ہاں کوئی قدر و قیمت ہی کوئی نہیں اور نکاح کرن تو بعد پھر سوشل میڈیا تے آگے کہہ رہی ہے میری عمر 18 سال ہے میں اپنی مرضی دے نال نکاح کرن تے قادر ہاں میں نو کوئی بھی روک نہیں سکدا ادھر باپ کیمرے دے اگے بہ کے روندہ پیا اپنی بیٹی دا سرٹیفکیٹ دکھاندہ پیا باپ آندہ ہے میری شادی نو 16 سال ہوئے نے میری بیٹی 18 سال دی کس طرح ہو سکتی اور میری شادی نو 16 سال ہوئے نے انہیں دسے ہے میری بیٹی دی عمر صرف اور صرف 14 سال ہے اپنے گناہ نو چھپان واسطے اپنی غلطی نو چھپان واسطے اپنے والدین دے سر دے وچ کٹا پاندی ہے پئی اور نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے لا نکاح الا بولیین اس بچی نے بھج کے جڑا نکاح کیتا ہے نبی پاک دی حدیث دے مطابق انہاں دوواں دا آپس دے اندر نکاح کوئی نہیں ہویا جب تک زندگی گزارن گے زناکاراں بدکاراں والی زندگی گزارن گے کیوں کیونکہ لا نکاح الا بولیین ولی تو بغیر نکاح ہی کوئی نہیں جب تک نکاح دے اندر اوندا باپ یا دا چچا یا دا کوئی عزیز و اقارب دے وچوں کوئی نیڑے تیڑے دا کوئی نکاح دے وچ شامل نہ ہوئے گواہی نہ دے اونی دیر تک بچی دا نکاح ہو ہی نہیں سکدا حضرات گرامی قدر آئیے ذرا توجہ کیجئے اپنی اولاداں دی تربیت تے بھی غور و فکر کرنا چاہیے حکیم لقمان جدو اپنے پتر نو کول بٹھایا سب تو پہلے اللہ دی توحید دا درس دیتا پھر آکیا پتر وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ والدین دے نال احسان کرنا ہے والدین نال محبت کرنی پیار کرنا ہے جدوں چھوٹے ہوندیاں تو لے کے تسی اپنے بچیاں دی اچھی تربیت کرو گے پھر وڈیاں ہو کے اولاداں اپنے والدین دے سر وچ کٹا نہیں جے پاؤندیاں جدو تربیت دین دے مطابق ہوئے گی جدو تربیت اسلام دے مطابق ہوئے گی پھر کل نو کوئی بھی بچی گھروں نکل کے نس کے نکاح نہیں کر سکے گی اللہ پاک اس طرح دیاں اولاداں نو ہدایت نصیب فرمائے جیڑیاں اپنے والدین نو ذلیل کر دیاں نے حالہ انہاں نو چاہیے والدین دی پاگ اچھی کرن اپنے ابو دی پاگ اچھی کرن کوئی ایسا کم کرن اولاداں کہ والدین فخر دے نال برادری دے اندر اٹھ بیٹھ سکن حضرات گرامی قدر آئیے توجہ کیجئے اے والدین اللہ تعالیٰ دی ایک بہت بڑی نعمت نے اگر زندہ نے انہاں دی قدر کر لو اگر دنیا تو چلے گئے انہاں واسطے دعاواں کر لو حضرات آخر تے نبی پاک داؤ فرمان نبی پاک نے فرمایا رضا ربی تبارک و تعالی رضا الوالدین سخط اللہ تبارک و تعالی و سخط الوالدین نبی پاک علیہ السلام فرمان دے نے اللہ تعالیٰ دی رضا دے وچ اللہ تعالیٰ دی رضا والدین دی رضا دے وچ
جڑا اپنے والدین نو راضی رکھدا ہے، جڑا اپنے والدین نال شفقت کردا ہے، محبت کردا ہے، او دے والدین اون تے راضی رہندے نے، عرشاں والا مالک بھی اس بندے تے راضی ہو جاندا ہے۔ یعنی جڑا بندہ نمازاں تے پڑھدا ہے، تہجد دا اہتمام بھی کردا ہے، صدقے بھی بڑے دیندا ہے، لیکن اون دی امی، اون دا ابو او دے تو ناراض ہے، اللہ دی قسم اللہ دی بارگاہ دے اندر او دا کوئی عمل قابل قبول نہیں، کیونکہ رب او دے تے راضی نہیں۔ جدو والدین راضی ہون گے ادو عرشاں والا رب بھی راضی ہوئے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے والدین دی رضا دے وچ رب دی رضا ہے تے والدین دی ناراضگی دے وچ اللہ ذل جلال والاکرام دی ناراضگی ہے۔ انہیں والدین نو راضی کیتا رب نو راضی کر لیا، جنہیں والدین نو ناراض کیتا سمجھو رات نو اٹھ تہجداں بھی پڑھدا رہے رب او دا راضی نہیں ہو سکدا۔ اللہ مالک الانام دے حضور دعا ہے اللہ پاک جو کچھ میں بیان کیتا ہے میرے سمیت سبنا نو سمجھ کے اللہ دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ۔